طور تے حضور دے ثنا خواناں دا ادب، عزت کرن دی توفیق عطا فرمائے۔ میں چند شعر ترنم دے نال، گلا تے میرا بالکل نہیں، ایتھے گلہ وی کوئی نہیں، کیونکہ اوہ کم بہت زیادہ لیا ہے۔ تے مہربانی کر کے تسی میرے نال پڑھنا ہے۔ میرے محبوب دی اہل بیت دا، حضور دے خاندان دا، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے آباء و اجداد دا اک قصیدہ ہے۔ تن یا چار شعر پڑھنے آں، پیار نال، محبت نال کہو۔ اللہ تہانوں سلامت رکھے، انشاءاللہ کدی فیر ذوق پورا کراں گے۔ بس اختصار دے نال اس گل نوں میں سمجھنا الحمدللہ کہ جنا کو محفل متحمل ہووے نا، اونا کی پڑھنا چاہیدا۔ تہاڈا دل تے کر رہیا ہے، اللہ تہانوں ایہدا اجر عطا فرمائے۔ انشاءاللہ فیر کدی نصیب نے یاوری کیتی، زندگی رہی تے فیر انشاءاللہ حضور دی بارگاہ دے اندر، ساڈی تے زندگی وقف ہے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے ذکر واسطے، فیر کدی انشاءاللہ پیش کراں گے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی اہل بیت دا سہرا، چند شعر پیار دے نال۔ اور اک میں تہانوں دس دیاں، حضرت امام جلال الدین سیوطی اور رحمۃ اللہ علیہ، اوہ ہستی نے جنہاں نے سر دیاں اکھاں نال جاگدیاں ہویاں، ستیاں نہیں، جاگدیاں ہویاں 72 واری نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی زیارت کیتی۔ انہاں دا ناں ہے حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ انہاں نے اک کتاب لکھی جس دا ناں ہے والدین مصطفیٰ۔ کتاب انہاں نے لکھی تے ترجمہ کیتا ہے میرے استاداں نے، حضرت علامہ صائم چشتی رحمۃ اللہ علیہ نے۔ جدوں کتاب لکھی نا انہاں نے، رات ہوئی، حضرت سیدنا عبداللہ سرکار دے والد گرامی خواب چ تشریف لے آئے۔ فرمایا، جلال الدین، توں ساڈے نال بڑا پیار کیتا ہے، بڑی محبت کیتی ہے، تیرے ماں پیو دی کوئی تعریف کرے، تینوں مینوں چنگا لگدا ہے، حضور دے ماں باپ دی کوئی تعریف کرے، حضور نوں خوشی ہوندی ہے؟ فرمایا، بڑی خوشی ہے، توں ساڈی تعریف کیتی ہے، قیامت دا دن ہوئے گا جدوں میرا بیٹا مصطفیٰ تینوں تیریاں نیکیاں دا، تیریاں محبتاں دا صلہ عطا کرے گا۔ فرمایا، توں لے کے جاندا ہوئیں گا، فیر میں میزان تے آ جاواں گا، میں میزان تے آ جاواں گا۔ فرمایا، فیر میں اپنے بیٹے نوں کہواں گا، بیٹا مصطفیٰ، اے میرے پیارے مصطفیٰ، جو تہاڈی بارگاہ چوں ایہدا حصہ بندا سی، تسی دتا، ایہنے تہاڈے ماں باپ دی شان وی لکھی ہے۔ ہن اینوں ایہدے توں دگنا کر کے دے دیو۔ فرمایا، قیامت دا دن ہوئے گا، میں تینوں دگنا دلواواں گا۔ ایہہ اوہ بارگاہ ہے، کوئی زبان خاموش نہ رہوے، جنوں شان چاہیدی ہے، عزت چاہیدی ہے، دولت چاہیدی ہے، اس بارگاہ وچ جھک جائے، اللہ ضرباں لا کے عطا کر دے گا۔ جس کول شان نہیں، شان والا بننا چاہندا ہے، شان والیاں دی بارگاہ دے اندر کہوے۔ بڑیاں شاناں والا، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ سلامت رہو۔ بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ پیکر طہارتاں دا یارو، پیکر طہارتاں دا بابا حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ اور کی شان تینوں دساں میں بی بی آمنہ دا، کی شان تینوں دساں میں بی بی آمنہ دا، کی شان تینوں دساں میں بی بی آمنہ دا، جس دے بوہے توں ملدا، ملدا، جس دے بوہے توں ملدا صدقہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ میلاد مصطفیٰ تے جس جشن سی منایا۔ اوئے اسیں تسیں تے ہن شروع کیتا اے۔ دنیا دی سیرت دی سب توں پہلی کتاب سیرت رسول پاک، لکھن والے حضرت اسحاق بن یسار، صحابی رسول دے پتر، اوہ لکھدے نیں حضور دی ولادت دے اُتے کی ہویا۔ 300 سرخ اونٹ حضرت سیدنا عبدالمطلب نے قربان کر کے پورے مکے وچ جشن منایا۔ واہ، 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 سبحان اللہ۔ میلاد مصطفیٰ تے جس جشن سی منایا، میلاد مصطفیٰ تے جس جشن سی منایا، میلاد خوان پہلا پہلا، میلاد خوان پہلا پہلا، میلاد خوان پہلا، دادا حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ اور آخری شعر، مقطع، چونکہ میرے کول پڑھیا نہیں جا رہیا تو میں آخری شعر پڑھ رہیا۔ آل نبی دے نوکر، خوش رہو، آل نبی دے نوکر وچ جنتاں دے جانے۔ آل نبی دے نوکر۔ حضور نے فرمایا، جنت میں ایک شجر ہے جس کا نام شجر طوبیٰ ہے۔ میرے بچوں سے پیار کرنے والوں کے نام اس درخت کے پتوں پہ اللہ نے لکھ رکھے ہیں۔ آل نبی دے نوکر وچ جنتاں دے جانے، آل نبی دے نوکر وچ جنتاں دے جانے، آل نبی دے نوکر وچ جنتاں دے جانے۔ اجمل دی گل نہیں لوکو، لوکو، اجمل دی گل نہیں لوکو، لوکو، اجمل دی گل نہیں لوکو، وعدہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے، بڑیاں شاناں والا کنبہ حضور دا اے۔ یا رسول اللہ، یا علی، یا غوث اعظم، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے۔ بڑی محبت۔